دے بدرا سیدہ دے گھر خوشی سیدہ دے بہن آیا سیدہ دے بہن آیا آج دوسرا لیے بڑی مہربانی کیا بات ہے رمضان دے پندرہ سیدہ دے گھر خوشی پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا مشکل کشا دے وہڑے مشکل کشا ہے یا علی یا علی گرنا پٹھانا سر جی میں ایڈا وڈا شعر پڑھسا توڑا جشن ہو جائے گا توڑی خوشی ہو جائے گی صرف ہاتھ جوڑ کے اکسا توجہ کرائے تے میرا شعر سنائے پہلے علی دے گھر کو حوران آ سجایا پہلے علی دے گھر کو حوران آ سجایا مشکل کشا دے وہڑے مشکل کشا ہے آیا مشکل کشا دے مشکل سن دنے کشا ہے آیا چاکے رسول آکھے اے میری زندگی سن دنے اگلی سطر چاکے رسول آکھے اے میری زندگی صدقے علی ولی دے صدقے علی ولی دے صدقے علی ولی دے اولاد میں لگائے یہ حیدری چن چودوی دیا کے میدان کمال مک گئے چن چودوی دیا کے میدان کمال مک گئے ایک ویک میدان سارا جمال مک گئے علی دا پتر اتنا سونا سارا جمال مک گئے نور ہے خدا دا ایدی تیز روشنی نور ہے خدا دا ایدی تیز روشنی چند پیا دے نور ہے خدا دا ایدی تیز روشنی چہرے تو صاف دس دے چہرے تو صاف دس دے چہرے تو صاف دس دے اے بال ہاشمی رجب بلکہ یکم رجب تو خوشیاں شروع ہویاں ہیلو تے نہیں پیاں مکدیاں انہیں گا لینا ذرا ایک نایاب مصرع سنائے جڑے زندگی اچ نہیں بولے انہیں کو دعوت بھی لینا تیرا رجب منا کے شعبان آ گیا تیرا رجب منا کے شعبان آ گیا ہے تیرا رجب منا کے شعبان آ گیا ہے شعبان گزریا ہے رمضان آ گیا جابر جاجی خوشیاں دیا کتارا حیران مولوی نہیں سمجھے بل سنو خوشیاں دیا کتارا حیران مولوی خوشیاں دیا کتارا ہے وعد رجب تو شروع ہوئے
انہاں دے جشن مکدے نہیں حیران دیا حیران مولوی خوشیاں دیا کتارا یا علی تھوڑے مولوی جیڑا بھی نہیں من